کسے تعارف دے محتاج نہیں، جناب کاوش تمیمی۔ کیا بات ہے، امتیاز احمد کاوش تمیمی۔ واہ جی واہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ مہربانی۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ میرے انتہائی واجب العزت، واجب الاحترام میرے بھائی جناب جاوید راز صاحب، بھائی اختر اقبال حسرت صاحب، خصوصی طور تے شکریہ ادا کریساں بھائی احسان جانی صاحب، جناب دے حکم تے جناب دے سامنے حاضری دا موقع ملیا ہے۔ خوشیاں جناب میرے بھائی ملک ناصر اعوان صاحب اور بالخصوص بھائی محمد اعجاز صاحب آف جبی۔ دوستو، پاکستان دے بڑے بہترین شعراء، بلکہ میں انج آکھساں کہ پاکستان دے سب توں بہترین شعراء اس وقت سٹیج تے تشریف فرما ہن۔ انہاں دے سامنے پرفارم کرنا یقینی طور تے بڑا مشکل ہے، خاص طور تے جناب جاوید راز صاحب، بھائی اختر حسرت صاحب۔ لیکن جیویں یار دا مشاعرہ ہے نا، جیویں یار تسی جڑ کے آئے ہو، انج یار سندے نیں پئے۔ ہک تاڑی مارو، میں مشاعرے دا آغاز کرینا۔ بسم اللہ۔ بھائی جاوید راز صاحب، ہک ہستی نوں خراج عقیدت پیش کرنی ہے، تساں میرا ساتھ دیونا ہے۔ ساڈا نبی آخری نبی ہے۔ قرآن دا فیصلہ ہے، میرے اللہ دا فیصلہ ہے۔ جیہڑے اس گل نال ایمان رکھدے ہن، ہتھ کھلا کریسن۔ میں ہک ہستی نوں خراج عقیدت پیش کر رہیا۔ اس ہستی دی داد پشاور دی باؤنڈری تک وینی چاہیدی ہے۔ خان خالد خان پٹھان۔ پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کم کیتا ہے۔ منکر رسول نوں بھری عدالت وچ فائر مار کے آکھیا، میں ماریا۔ پٹھان واسطے کلیپنگ کریسو۔ ڈھول پٹھانا من گیا، ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار۔ واہ واہ، واہ واہ۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتئی۔ اور تیرا اے ساتھ قرض اے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتئی۔ کیا بات ہے ملک وسیم پھیروال صاحب۔ بسم اللہ سائیں۔ وعلیکم۔ بسم اللہ۔ شکریہ۔ جناب دیاں محبتاں، اللہ تعالیٰ بھراواں نوں سلامت رکھے۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتئی۔ مار دتئی۔ شان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ میدان کربلا دے وچ کھلوتے ہن، اللہ تعالیٰ دی راہ دے وچ سارا کجھ دے کے دل دے وچ ڈر ہے جاوید راز صاحب کہ یا اللہ، پتہ نہیں توں میرے اتے راضی ہیں کہ نہیں۔ اتنا کجھ دے کے بھی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا اللہ میرے اتے راضی ہے یا نہیں۔ آپ فرمیندے ہن، جیہڑے ترکے ہن، ڈھوکڑی آلیو، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ ہاں ہاں۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ لا چھوڑن۔ ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑن۔ اور لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ صحرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کوہا چھوڑن۔ بسم اللہ، مہربانی حسرت صاحب، بڑی مہربانی۔ ایکو تھوڑی گھٹاویں بھائی۔ بسم اللہ۔ میرے بیٹے اقلیم جاوید راز دی فرمائش ہے، بلکہ حکم ہے کہ اے بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ہاں۔ اے بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ تاں ککھ نہ لبھسی۔ اور دنیا داری توں ہٹ کے کاوش، واہ واہ۔ گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ میرے واسطے بڑا وڈا ایوارڈ میرا بھرا جاوید راز صاحب مینوں انعام دتا ہے۔ کاش او نوٹ میرے ہتھیں چڑھ ونجے، مینوں کلی کرا کے رکھ لواں۔ I love you. جی ٹھیک ہے۔ ہک شعر میں پیش کر رہیا بالکل نواں کہ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے۔ واہ، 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 کیا بات ہے جی۔ توں کی ہے، میں کی ہاں، شیعہ کی ہے، سنی کی ہے، رب صفتاں پیا کردا ہے۔ توجہ کرنی ہے۔ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے، اس دے منکر نوں میرا اللہ دوہاں جہاناں چ ذلیل کردا ہے۔ بے شک، بے شک۔ اس دے منکر نوں میرا اللہ دوہاں جہاناں چ ذلیل کردا ہے۔ اتنا لوڈا تے اتنا چانجا میں اج تائیں کاوش کدائیں نہیں سنیا۔ ایڈا بخت اس جو کنڈ تے بہوے، نبی چا سجدے طویل کردا ہے۔ کیا بات ہے۔ مہربانی۔ بسم اللہ، حسرت صاحب، بڑی مہربانی۔ بسم اللہ، بھائی احسان جانی صاحب۔ شادی دا ماحول ہے، میں اک شعر پیش کر رہیا کہ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ آہا، واہ واہ، واہ واہ۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ ہو نہیں سکدا۔ ڈھوکڑی والے، ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ بسم اللہ، بسم اللہ جناب۔ کیا بات ہے۔ مہربانی۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے ہو نہیں سکدا۔ اور زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ زخم دل دے، بھائی اعجاز صاحب، بڑی مہربانی۔ زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ واہ، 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 کیا بات ہے۔ مہربانی۔ اک شعر میں اپنے بھرا جاوید راز صاحب دی نذر کر رہیا، بالکل نواں قطعہ پیش کر رہیا۔ راز صاحب، کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس ہے۔ ہاں، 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 ہاں۔ واہ، واہ۔ کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس ہے۔ اپنی چس ہے۔ آئے موت گاٹے دے نال لا کے جی کے روون دی اپنی چس ہے۔ اپنی چس ہے۔ ڈھوکڑی والو، میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندے نیں۔ میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندے نیں۔ کسے دے غم وچ، کسے دی یاد وچ گتی کے روون دی اپنی چس ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کسے دے غم وچ، کسے دی یاد وچ گتی کے روون دی اپنی چس ہے۔ اک ہور نواں شعر پیش کر رہیا، خصوصاً میرے بھرا جاوید راز صاحب، جناب اختر حسرت صاحب، کہ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ واہ، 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 کیا بات ہے۔ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ واہ، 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 کیا بات ہے۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ اور دلا روز اسے دی چنتا۔ ہاں۔ دلا روز اسے دی چنتا، تیرے آلی کھٹی کوئی نہیں۔ تیرے آلی کھٹی کوئی نہیں۔ روز عرس اے، روز منائی اے، ساتھے کاوش چٹی کھٹی کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ روز عرس اے، روز منائی اے، ساتھے کاوش چٹی کوئی نہیں۔ اور دلا ٹھیک ٹھاک، پتہ نہیں کے چاہنا ایں۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ، بھائی اعجاز صاحب، مہربانی۔ بھائی ملک ناصر اعوان صاحب، بھائی احسان جانی صاحب، دلا ٹھیک ٹھاک۔ پتہ نہیں کے چاہنا ایں۔ پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندے، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ بسم اللہ سائیں، مہربانی، مہربانی، بہت شکریہ۔ اور خصوصی طور تے میرا بھرا بھائی شیر باز صاحب، میرا نکا عزیز زریاب صاحب بھی، میرے بیٹے جاوید اقلیم جاوید راز صاحب، بھائی صالح محمد جوڑا صاحب، ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ہاں۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ای ساڈی الفت نوں جے سجن نہ جان تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے جے کھٹدن مان تاں نہ آندے۔ نت جھڑک چھڑینا گھر تیرے، جھڑکی مڑ کان تاں نہ آندے۔ بسم اللہ، مہربانی۔ اور ہک شعر ہے، میرے بھرا دا حکم آہی، او میں ضروری سناواں، لیکن میں ونجنا وی بڑا دور ہے، لیکن بھرا دی فرمائش ہے، بھائی اعجاز دی۔ اٹھویں کلاس the واقعہ ہے، میں اٹھویں کلاس وچ پڑھدا ہاں۔ بسم اللہ، بھائی صالح محمد جوڑا صاحب، بھائی نوید انجم سیال موڑ، شکیل انجم آف سیال موڑ، اٹھویں کلاس the واقعہ ہے۔ اٹھویں کلاس وچ میں پڑھدا ہاں۔ اس دوران اساں چٹی وردی پیندے ہاسے، چٹی شلوار قمیض۔ واہ۔ حکومت دی طرفوں آرڈر آیا استاداں نوں سکولاں دے وچ کہ بچے چٹی وردی گندی کر باہندے نیں۔ اس دور وچ خاکی وردی آئی آہی۔ استاداں 15 دناں the time دتا، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ وردی چینج کر لئی۔ پورے سکول دے وچ ہک سٹوڈنٹ آہی جیہدی وردی چینج کوئی نہ آہی، او میں ہاں۔ ہاں۔ اسمبلی دے وچ ہن چٹی وردی صاف نظر آندی پئی آہی۔ پی ٹی صاحب مینوں باہر بلا رہیا، "اورے آ، توں چوکھا نواب ہے؟" ہن استاداں نوں تاں نہ ہی نا پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ استاداں مینوں اس رت وچ، پوہ ماہ دی رت آہی، 15 سوٹیاں ماریاں، مینوں اجاں تک یاد ہے۔ 15 سوٹیاں دا نشان لے کے اپنی والدہ کول روندا روندا گیا۔ میں کہیا، "اماں، ہن وردی لے دے، استاد مریندے نیں۔" میری اماں کہیا، "پترا، نویں تاں نہ لے کے دے سکدی۔" میری ہنجواں نوں ویکھ کے نا اس صندوق دے وچوں اک چٹا کاٹن دا پرانا تریڈیاں دا ٹکیا ہویا اک سوٹ مینوں کڈھ دتا۔ "ونج میرا پتر رنگ کرا لیا۔" میں رنگ کراون لے گیا۔ اس دور وچ سرگودھیوں 3 روپے دا رنگ ہویا۔ ڈوگری آلیو، میری گل ضائع نہیں کرنی، میرے لفظاں نال انصاف کرنا ہے۔ واہ واہ۔ میں رنگ کرا کے لے آیا، سکول پا کے گیا، وردی تے رنگ چڑھیا ہویا آہی۔ ڈوگری آلیو، سلائی سچی آہی، سلائی تے رنگ نہیں چڑھیا۔ پورا سکول میرے اتے ہس پیا۔ خیر، میں برداشت کر گیا، اپنی کلاس وچ گیا، میرے کلاس فیلو میرے اتے ہسے تے اتھے رو پیا۔ میرے انچارج آئے، استاد رمضان، اللہ انہاں نوں زندگی دیوے۔ "پترا، روندا کیوں ہے؟" میں کہیا، "استاد جی، باقی سکول دی خیر آہی، ایہہ میرے اپنے سٹوڈنٹ ہن، میرے اپنے کلاس فیلو ہن، اساں ساری دیہاڑ رل کے ہسدے ہاں، کھیڈدے ہاں، لڑدے ہاں، ایہہ ہسن تاں رو پیا۔" استاداں میری کنڈ تے ہتھ رکھیا، کدی کدی جاوید راز وی میری کنڈ تے ہتھ رکھ کے آہدا، "پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔" تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ کجھ بننا ہے تاں قابو ہو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ واہ، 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 واہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ کھاویں نہیں۔ ڈوگری آلیو، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ کھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، تھلے رہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکا کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، مہربانی جی۔ بھائی ملک اعجاز کھکھاں ٹکڑی امان، انہاں دی فرمائش تے دوہڑا۔ بھائی، اج دی تقریب دے دولہا جناب ملک ناصر امان صاحب، کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ واہ، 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 واہ۔ بسم اللہ۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ واہ، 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 واہ۔ ہووے سجن کھلوتا چن بن کے۔ ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن وچ غلطی کائی ہووے۔ مہربانی۔ اور خصوصی طور تے حکم آہے بھائی محمد اعجاز آف جبی، بھائی احسان جانی صاحب، جناب دی فرمائش تے کہ دل جئے تاریک مزار دے وچ ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑے۔ دل جئے تاریک مزار دے وچ ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑن۔ تیتھے اج ودے نازل بخت ہوندے نیں، اساں کدن دے یار ہنڈا چھوڑن۔ اور متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑن۔ اوئے اساں تیرے جئے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ اڈا چھوڑن۔ واہ، واہ، کاوش واہ۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ مہربانی۔ ہک شعر میں اپنے بھرا جاوید راز دی نذر کر رہیا کہ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ ہاں۔ بھائی حسرت صاحب، ہکا رت البیلی، کسے بندے تے عروج آیا تاں بڑے تھوڑے ٹائم واسطے آیا۔ اچھا۔ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نہ اہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ واہ، واہ۔ مہربانی۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ اور ہک شعر میرا بھرا آہدا پیا، شکر ہے تھوڑے ٹائم واسطے آیا سی۔ ملک نصیب پروال صاحب جناب دی فرمائش تے دوہڑا کہ انہاں دی فرمائش ہے کہ قطعہ سناؤ، میں قطعہ پیش کر رہیا کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ واہ واہ۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیوں۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیوں۔ توں نہ آیوں۔ اور بھائی اعجاز صاحب، ہک بندہ بیمار ہے، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض ہے، ڈاکٹر نوں آہدا ہے، گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں۔ اوہنوں آکھیا ہن تاں موت قریب ہے، بڑا کداں سو ملاقات دی بنسیں، تے انجے فائدہ کوئی نوں تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹ ہن کاوش اندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ مہربانی۔ جی بھائی عمیر دی فرمائش۔ ہک میلا ملوٹا بندہ نا جی، اوہنوں ہک سوہنے جیہے بندے نال پیار ہو گیا۔ آپ کوجھا ہئی، اگلا سوہنا ہئی۔ ہن اگلا بندہ، اوہدے نال اوہدی فرینکنیس نہ ہئی بندی پئی۔ بڑے عرصے توں اوہ نا ایہہ چیز دا توالد بندا گیا۔ اخیری ہک دیہاڑے اوہنوں چوک تے ملیا نا، تے اوہنوں آہدا، رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ واہ، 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 واہ۔ رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ ساڈے کیتے وار توں تنگ آ کے تیں یار اخیر تے رس ونجنا ہے۔ او بشر تاں اج تائیں جمیا ہی نہیں، جیں چین اساڈا کھس ونجنا ہے۔ کھس ونجنا ہے۔ اساں دانا ہی کاوش انج سٹنا ہے، تیں چگنا ہی نہیں تے پھس ونجنا ہے۔ بسم اللہ۔ اور ہک شعر ہے کہ ودا یار، اسے بندے نوں آکھیا کہ ودا یار کریندا پیار دے وچ، جذبات وچ غلط اصولی ایں۔ کجھ سوچ توں اپنی ہستی نوں، پیا آپ چڑھیندا سولی ایں۔ بھاویں کاوش حسن دا شاہ ہوسیں، ساڈے واسطے شے معمولی ایں۔ اساں ضد اچ اکڑے پی گئے آں، توں کیہڑے باغ دی مولی ایں۔ مولی ایں۔ میں اپنی حاضری نوں کلوز کرینا۔ اس توں پچھے بھائی جاوید راز صاحب بیٹھے ہن، بھائی اختر حسرت صاحب بیٹھے ہن۔ ہک شعر ہے بھائی دی فرمائش تے، بھائی ہک سانوں نواں شعر سنا کے وینا نا، ہک نواں شعر پیش کر رہیا۔ دو بیلی ہن، ہک چلاک ہے تے ہک بھولا ہے۔ چلاک روزانہ ٹھگی کر کے نماشی معافی منگدا ہے، بھولا روز معاف کر چھڈیندا ہے۔ چلاک روز ٹھگی کر کے نماشی معافی منگدا ہے، بھولا روز معاف کر چھڑیندا ہے۔ ہک دیہاڑے آندا ہے نا تے اوہنوں آہدا ہے، نہیں حسرت صاحب، کھنڈے موتی غافل سنگتاں دے، ہن ہار دے قابل رہے نہیں۔ کھنڈے موتی غافل سنگتاں دے، ہن ہار دے قابل رہے نہیں۔ پھل سک گئے تیریاں عذراں دے، دستار دے قابل رہے نہیں۔ تیرے کاوش لوڈ ویراگ تے ہاسے، ساڈے پیار دے قابل رہے نہیں۔ ونج وگ ونج جڑے ہوئے ہتھ تیرے، اعتبار دے قابل رہے نہیں۔ مہربانی۔ اور بھائی دی فرمائش، بھائی ملک ناصر اعوان صاحب، بھائی ملک نعیم صاحب دی فرمائش تے دوبارہ میں اوہدے متبادل ہک شعر سنا دینا۔ بسم اللہ سائیں۔ کہ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل مینوں دے چا۔ واہ، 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 واہ۔ میں تیرا دل، توں میرا دل، دل بدلے دل، دل مینوں دے چا۔ تیتھوں منگنا اے دل، رہساں لے کے دل، لیساں سارے دل، دل مینوں دے چا۔ اور ساڈا کاوش دل، تیرا اپنا دل، جیویں دل لئی مل، دل مینوں دے چا۔ آیا زلفاں تے دل، ڈھٹھا اکھیاں تے دل، تیرے ہوٹھاں تلے تل، دل مینوں دے چا۔ آخر تے دولہا دی فرمائش تے اور دولہا دی نذر شعر کر کے اجازت طلب کریساں کہ اے اکھیاں نہیں، ساڈے واسطے توں دو دھاری چھریاں چائی بیٹھا ہیں۔ بڑے اگے تلخی نال کوہیندیاں ہن، توں کجلے نال سجائی بیٹھا ہیں۔ تے جنوں ویہندا ہیں کملا کر لینا ہیں۔ کیڈے کاوش قتل پچائی بیٹھا ہیں۔ آ تیرے ہوٹھ دا تل تیرا عاشق ہے یا راکھی کان بہائی بیٹھا ہیں۔ جی بھائی اختر حسرت صاحب دے حکم تے بھائی زین علی شیری صاحب دی فرمائش تے بالکل نواں جیہا شعر۔ بھائی حسرت صاحب، ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد ہے؟ واہ، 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 واہ۔ ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد ای؟ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا یاد ای۔ اور سر جھولی چ رکھ کے گن سٹنا، او ہک ہک تارا یاد ہئی۔ یاد ہئی۔ دھمی ہووݨی کاوش پھٹ ونڄݨا، وت ملݨ دا کارا یاد ہئی۔ بسم اللہ۔ اور ہک بالکل نواں جیہا قطعہ پیش کر رہیا کہ پھل گلاباں دے چݨدا ہوسی، چاہ پیالی چ پݨدا ہوسی۔ ہاں۔ بھائی جاوید راز صاحب، پھل گلاباں دے چݨدا ہوسی، چاہ پیالی چ پݨدا ہوسی۔ بھل تاں کاوش او واقعی گیا ہے، میرے دوہڑے تاں سݨدا ہوسی۔ واہ، واہ۔ بسم اللہ۔ بھل تاں کاوش او واقعی گیا ہے، میرے دوہڑے تاں سݨدا ہوسی۔ اور آخر تے بھائی ہوراں دا حکم آہی کہ دولہے دی نذر شعر کر کے ویݨا ہے کہ کوئی اتنا سوہݨا ہے تے رج کے سوہݨا ہے، مثال دے طور تے پھل لیلیٰ ہے۔ یا دیگر ٻلدی باغاں وچ کسے شاخ توں کوئی بلبل لیلیٰ ہے، یا عرش توں رونق تاریاں دی، یا خاک دی زینت کل لیلیٰ ہے۔ اللہ دیوے کاوش قسم خدا دی، بندہ ہوٹھ اعوان دے مل لیلیٰ ہے۔ مہربانی۔ اور آخر تے ہک شعر ہے کہ توصیف جمال دا شعر پیش کر رہیا کہ کسے دا محبوب کن وچ سونے دا جھمکا پائی ودا ہے۔ Thank you. سونے دا جھمکا، کریندا اپݨی مرضی ودا ہے، کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، کدی ہوٹھاں تے۔ عاشق آہدا ہے کہ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہ لیندا ہے۔ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہ لیندا ہے، کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، جتھے دل آوس۔ تے ساڈی جرات توں باہر ہے دل کاوش، آ جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا ہے۔ تصویر جناب دے مکھڑے دی، ایہہ شیشہ ہی ہے جیہڑا سہہ۔ واہ واہ۔ مہربانی۔ اور انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ بھر ونجݨا ہے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوہدا احد پہاڑ وی بھر ونجݨا ہے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجݨا ہے، کسے پھر ونجݨا ہے۔ ایہہ دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونجݨا ہے، میں وی ٹر ونجݨا ہے۔ واہ واہ۔ اور جھلے دل دے نازو گہریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں، ساہ وچ ساہ رہے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ ڈھوکڑی آلیو، تہاڈے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بݨ پربت ملساں۔ فی الحال اجازت منگدے آں، جے زندگی رہی تاں وت ملساں۔ وت ملساں۔ رلا گیا نا کاوش، رلا گیا نا کاوش، وہ جو کہتا تھا بہت ہنستے ہو۔ والسلام۔ واہ، واہ، واہ۔